شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ 6 مہینے آدھا معصوم علی اصغر پیاس تنال بلک دائے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ خیمیاں وچ پہنچ دے میں بی بیاں ہاتھ جوڑ کے عرض کر دیا نہیں یا امام علی اصغر معصوم دا پیاس لل تڑپنا بلکنا برداشت نہیں ہو رہے ہو، اس معصوم نو لے جاؤ، شاید کسے اولاد والے نو ترس آ جاوے۔ معصوم نو 2 گھٹ پانی دے مل جان۔ امام پاک نے فرمایا اے توڑی سوچ شاید کسے نو ترس آ جاوے، جنہ ظالمان نے میرے ساتھی تڑپا دیتے، جنہ ظالمان نے قاسم دی جوانی تے ترس نہیں آیا، جنہ ظالمان نے میرے عباس ویر تے ترس نہیں آیا، جنہ ظالمان نے 18 سالہ میرا شہزادہ جماع علی اکبر او دا لاشا تڑپا دیتا، ذرہ ترس نہیں کیتا۔ انہا ظالمان نے معصوم علی اصغر تے کی ترس کرنا ہے۔ امام پاک نے فرمایا اتمام حجت واسطے لے جانا۔ امام پاک نے 6 مہینے معصوم علی اصغر گود وچ اٹھایا، دشمن دے سامنے پہنچ گئے۔ امام پاک نے فرمایا او یزیدیوں کوفیوں توڑی دشمنی میرے نال، عداوت میرے نال، تگڑا میرے نال، بولو اس معصوم دا کی قصور ہے؟ ظالموں آخر تساں بھی اولاد والے، تساں بھی اولاد والے، چلو میرا لال نہ سہی اپنے بچیاں والوے کے معصوم نو 2 گھٹ پانی دے پلا دے۔ وہ امام علی مقام دا فرمانا، ایک ظالم پکار اٹھیا حسین اج پانی لے آندا، کوئی طریقہ ہے یزید دی بیعت نو قبول کر لا، او دی قیادت نو تسلیم کر لا۔ امام پاک نے فرمایا او ظالمو اگر میں یزید دی بیعت قبول کرنا ہوں میں نانا جاندہ، تم بندے خزرہ چھوڑ کے نہ آندہ، میں مکہ مکرمہ بیت اللہ شریف دیاں فضاوانو الوداعی نظرانن سلام کر کے نہ ہوندہ، میں اپنے ویر امام مسلم بن عقیل علیہ السلام اور انہاں دے شہزادیاں دی شہادت دی خبر سننا گوارا نہ کردہ، میں میدان کربلا دے اندر جوانیاں لٹ دیاں نہ بیکھدا، میں شہزادے تڑپ دینا بیکھدا، سب کچھ میں کیوں برداشت کیتا ہے؟ میرے نانا جاندہ پیغام میں چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر چڑھ جائے، کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ امام علی مقام نے فرمایا او ظالمو میرا بیت تو صاف انکار ہے۔ ایک لعنتی پکار اٹھیا حسین تو اس خاندان دا شہزادہ ہے جدی جاتی اندر حضرت اسماعیل علیہ السلام ایسے نبی گزرے نے جنہ بچپن دے اندر ایڑیاں رگڑیاں سن، پانی دا آب زمزم چشمان جاری کر دیتا۔ اے حسین آج تیرے اندر کوئی کمال نہیں، تیرے اندر کوئی ایسا کمال نہیں، میرے امام دا جواب سننا۔ میرے امام نے فرمایا او ظالمو میں بھی چاہوں آج کربل دے میدان دے اندر پانی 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 کر دے وہاں۔ کیا بات! او ظالمو اللہ کریم اج سادے صبر دا امتحان لے رہے ہیں، توڑے ظلم دی اخیر میں کھیدا رہی ہیں، طاقت ہندیاں زور نہ لایا، طاقت ہندیاں زور نہ لایا، بیٹھے من رضائی پانی بات پیاسے چلے، اج دین
دنی جیسائی تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ شہدائے کربلا اللہ طاقت ہندیاں زور نہ لایا بیٹھے من رضائیں پانی بات پیاسے چلے اج دین دنی دے سائیں یزیدی فوج دا سپاہ سالار پکار اٹھیا حسین دائیں بھی پتر بچنا نہ پاوے لانتی حرمن نے نشانہ بن ایسا تیر چلایا امام دی گود اندر معصوم علی اصغر حلقوں آر پار ہو جاندہ ہے مسلمانہ میرے امام نے جدوں معصوم دے حلق چوں تیر کھچیا ہوئے گا خون دا پھوارا نکلے ہوئے میرے امام کی گزری ہوئے گی جد اصغر دے نازک حلقوں چھپتا خون پھوارا پورا تڑپیاں جنت اندر کمب گیا جگ سارا صدقے صبر تیرے تو سائم سید شاہ اسوارا جان دیتی پر آن نہ دیتی حیدر دے دلدارا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ معصوم علی اصغر خیمیاں میں لے کے آ رہے نے کلے جنہ لگایا ہوئے آخر وار حسین میں اصغر کوٹ کلے جے لایا صدقے لال میرے اج جگ چون تر چلیوں ترہایا شکوا کرینا سونیا پانی کیوں نہیں اساں پلایا دادی کولنا دسی جا کے کی حال مہایا لائق نہیں سی اصغر تیرے ان بیدینا دا پانی لائق نہیں سی اصغر تیرے ان بیدینا دا پانی جگ روے گا سن سن سائم تیری درد کہانی عزیزان من میرا امام معصوم علی اصغر لاش لے گود وچ اٹھا دیا ہوئے میرا امام خیمیاں وچ پہنچ دائے بی پی عرض کر دیا نے یا امام علی اصغر پانی پی آیا ہے امام پاک نے فرمایا فرات دا پانی نہیں حوض کوثر دا جام پی آیا ہے واہ امام علی مقام میں تیرے جذبے تو قربان جاؤں تیری سوچ تو نثار جاؤں تیری مثال قربانی تو قربان جاؤں 6 مہینے آدھا معصوم علی اصغر جڑا ٹر نہیں سکدا مقابلہ کر نہیں سکدا وہ بھی شہیداں دے اندر آپ نے شمار کروا دیتا حق دی راہ وچ لٹا دیتا